السلام علیکم بیلیو، کی حال اے؟ امید اے کہ سارے خیر مہر دے نال ہوسو۔ بیلیو، جیہڑے پنجاب دے بھلے وسرے جیہڑے وی تہوار نیں، اوہناں نوں پنجاب دے اندر مختلف تھاواں دے اُتے، چنگی گل اے کہ ہن ہولی ہولی دوبارہ توں زندہ کیتا جا رہیا اے۔ تے انج ای لوہڑی تہوار جیہڑا اے، اوہدے حوالے دے نال وی ایہہ بڑی خوشی دی گل اے کہ پنجاب دے اندر کئی لوک جیہڑے نیں، اوہ ہن اوہنوں منیندے پئے نیں۔ تے ایتکی پچھلے سال اسی ایہنوں، لوہڑی تہوار نوں، راولپنڈی پریس کلب دے وچ منایا آیا، بڑا گج وج کے منایا۔ ایتکی اسی مری آئے آں اور ماشاءاللہ ساڈے نال اک بڑے چنگے بھرا نیں ایتھے دے۔ تے میں ساریاں توں پہلے تے السلام علیکم عباسی صاحب، کی حال اے؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بڑا زبردست، بڑی خراج تحسین دے لائق ہو تسی، بلکہ میں اپنے لہجے وچ آکھنا بہتر سمجھساں کہ تساں اس روایت کی جیہڑا نا اساں تک، اساں کی اس نا تعارف کروایا۔ بیسیکلی جیہڑا نا مری نے لوک روایتی لوک اے، اپنے کلچر، اپنے روایت نال بڑی محبت کردے، لیکن یعنی کہ اس روایت جیہڑی پنجاب سیوک نال جڑی ہوئی یا جیہڑی گل ای یا اس گل کی تھوڑا اوہ واقف نہ سے، اس اپر روشناسی، خصوصاً چراغ الدین وانا صاحب، جنہاں نیاں کوششاں اور اساں کی نظر وی اچھنا کہ ہر پلیٹ فارم اپر اور اتھے مری نے اندر انہاں بہترین، کامیاب ترین پروگرام کری تے اساں کی وی اوہ شعور دتا، اساں نے اکابر بڑے جیہڑے نیں انہاں کی وی اوہ دسیا کہ تس وی اچھو، تس وی یعنی کہ دیو اور تساں دسو، اور ایہہ اک کتنا مثبت پیغام اور اس نے وچ جیہڑا لب لباب ایہہ آ کہ حیا اور تقدس نے معاملات کی، احترام نے معاملات کی مد نظر رکھی تے جیہڑیاں مطلب اے ماواں بھیناں دیاں جیہڑیاں عزتاں آ، انہاں کی بہترین طریقے دے نال، یعنی کہ اچھے طریقے دے نال انہاں دی عزت کی، ہمیشہ عزتاں کی محفوظ کرنے واسطے، اس واسطے جیہڑے کم بہتر توں بہتر کیتے گچھن، اس واسطے ایہہ پروگرام آ اور اس نے ماشاءاللہ میں تساں کی وی اس نی مبارکباد پیش کرنا۔ اچھا، عباسی صاحب، اتفاق دی گل ایسی اے کہ جیہڑے خطہ پنجاب دے لوکل ہیروز نیں، شہید نیں، مزاحمت کار نیں، جنہاں مزاحمت کیتی گورے دے خلاف یا کسے وی حملہ آور دے خلاف، انہاں دے حوالے نال کوئی ہسٹری سانوں نہیں ملدی، کوئی تاریخ جیہڑی اے اوہ ساڈے کولوں دور کر لئی گئی۔ ساڈیاں کتاباں جیہڑیاں، سلیبس اے ساڈا، اوہدے وچ شامل نہیں کیتے گئے۔ تے ایتکی بڑا چنگا لگیا کہ باز خان عباسی صاحب دے حوالے نال تھوڑا بہت جیہڑا اے اوہ، تاکہ تھوڑا جیہی گل کرو، تاکہ جیہڑے نہیں پتہ جنہاں لوکاں نوں باز خان عباسی دے حوالے نال وی، کہ بھائی اک تے ساڈے جیہڑے ہیروز نیں انہاں نوں سلیبس وچ وی نہیں شامل کیتا جاندا، الٹا ساڈی نسل نوں انہاں لوکاں دا نام ای نہیں پتہ ہوندا۔ تساں بہت زبردست گل کیتی۔ میں سمجھنا کہ ایہہ مری تاریخی لحاظ دے نال، اپنے شہداء نے لحاظ دے نال یا بلکہ شہداء نی سرزمین ای، اور اتھے انگریز نے خلاف، مطلب اے، ہور جتنے وی کافر طاقتاں نے خلاف بڑا انہاں نا کردار رہیا۔ لیکن میں بدقسمتی سمجھنا آں کہ اساں نی آنے آلی نسل کی اس اتنی عظیم شخصیت جس یعنی کہ حق اور حق دی خاطر باطل نے نال جیہڑا نا بہت احسن طریقے نال اپنے آپ کی قربان کیتا اللہ نی راہ دے وچ، اور اس باقیات کی، ساڈے کلچر کی، ساڈے نظام کی، پہاڑ نے روایات کی برقرار رکھنے، اوہ ساڈے سر نے تاج اے۔ لیکن میں سمجھنا کہ اساں کی اس گل نی پوری مری کی، پوری آلیاں نے جیہڑے نا جتنے پوری مری تحصیل مری نے جتنے عباسی اے، اوہ انشاءاللہ تعالیٰ اس پروگرام کی مناسن وی، کیونکہ اپنے اکابر اور اپنے بڑیاں نا احترام کرنا وی جاننے اور اس کی بہت اچھے طریقے نال۔ لیکن یا ساڈی بدقسمتی ضرور ای کہ اساں کی اس اتنی عظیم شخصیت سردار باز خان عباسی صاحب، جنہاں اک عظیم قربانی دتی اور اوہ ساڈے مطلب اے اساں واسطے بڑا فخر نی گل ای اور انشاءاللہ تعالیٰ اس معاملے وچ اس تساں دے نال پورے پنجاب دے وچ انشاءاللہ تہاڈے نال ہوواں گے اور جدوں وی تسی کوئی حکم کرو گے اور انشاءاللہ تعالیٰ اسی اس پروگرام دے وچ تہاڈے نال پاسے شامل ہوواں گے اور انشاءاللہ تعالیٰ بہتر طریقے نال جس طرح تسی کہو گے انشاءاللہ تعالیٰ اسی حاضر ہوواں گے۔ بہت شکریہ عباسی صاحب، اللہ تعالیٰ خوش رکھے اور اللہ تعالیٰ ہمتاں عطا فرماوے، آمین۔ استقامت عطا فرماوے۔ میں اک دفعہ پھر